وہ کو پتا کی آدھے یہ شکل جنت جاون والیاں نے وہ گل ہے بھا جی اسی وہ جی شکل تے بنائیے اللہ خزانے دا منہ کھول دے گا اسی اپنے اندر ایسی چیز تے پیدا کریے اللہ دے نیڑے ہو بھائی اور انج کر لو چلو میرا رب بیٹا مہربان جے اینی اپنے بندے نال محبت کردا ہے اتنا پیار کردا ہے اور کدی میرے رب دیاں گلاں سن میرے رب دے آکھے لگ کے ویکھ ایک مہینہ انج کر لا جویں تیرا رب آندا تو اوویں کری ایک مہینے تو بعد جویں تو آکھیں گا میرا رب اوویں کیتی جائے گا یہ تے اپنے اپنے پیار دے سودے نے بھائی جیڑا کو کر لوے توجہ فرمانا آخری یہ کنے علاج ہو گئے 4 ایک 5واں علاج تے 5 ہی بڑے نے ہوئی تو 12 بیان کر لو آخری بیان کرانگا ذرا توجہ کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں سرکار مدینہ نے دسیا میں اللہ دے قرآن نے بھی دسیا ہے یارا میں عرض کیتا میں نماز بھی دکھاں دا علاج ہے روزہ بھی دکھاں دا علاج ہے صدقہ بھی دکھاں دا علاج ہے چوتھے نمبر تے اللہ دا ذکر بھی دکھاں دا علاج اور 5ویں نمبر تے استغفار بھی دکھاں دا علاج اللہ دا فقل تستغفروا ربکم انہو کانا غفارا ایرسل السماء علیکم مدرارا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ اللہ نے استغفار کرے گا میں تیرے گناہ معاف کر دے گا استغفار کرے گا رحمتیاں بارشاں نازل کراں گا استغفار کرے گا تینوں مال نہ دیاں گا تیرے کولوں گنیا ہی نہیں جانا یہ گارنٹی کنے دیتی ہے قرآن جو لکھا ہے کہ نہیں 2 چیزاں دی گارنٹی اللہ دا ایک تے میں مال دیاں گا دوجا اولاد دیاں گا بیٹیاں دی صورت یمددکم بی اموال وبا ایک منڈا بھی نہیں بابا سارے منڈے دیاں گا اللہ دا تسی ایک پیچھے پھر دیو کدی کہے مولوی کول کدی کہے مولوی کول منڈا نہیں ہوندا مولویاں کو منڈے پے نے بھائی یہ اللہ دیندا ہے یار یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا یہ تو سسٹم اتنے وے تسی غلط جگہ تے سوال کرتے ہو اینی جہل جو ساڈے علاقے چ کئی بیبیاں پتہ کی آندیاں نے اے فلانے مولوی کول جائیں ہرنی دی کھال تے توید دیندا منڈا ہی جمدا ہے اللہ میں تینوں دسن ڈیا میں بھی اے علاج اللہ دا استغفار دی کثرت کر تینوں بیٹے دیاں گا بیٹے دنیا چ 2 دکھ بڑے بڑے دکھ نے پیسہ نہ ہوئے تو بندہ انجی کمڑا لنگ ہو جاندہ ہے پیسے والا دکھ بھی بڑا دکھ ہے اولاد جن دے کول نہیں بیٹے انہوں پوچھو کیڑا بڑا دکھ اگر تو استغفار دی کثرت کرے میں کئی باری گل کیتی کوئی دسنا ضروری نہیں ہوندا میں اپنی زندگی سے استغفار میں اپنا ذاتی عمل رکھے ہے وظیفہ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب استغفار ہے نا استغفر اللہ مختصر استغفار ہے استغفر اللہ بھی استغفار ہے اللہ مغفر لی بھی استغفار ہے استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ بھی استغفار ہے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ بھی استغفار ہے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم بھی استغفار ہے اللہم اغفر لی ما قدمت وما اخرت وما اسررت وما اعلنت وما انت عالم بنی انت المقدم انت المؤخر لا الہ الا انت یہ بھی استغفار ہے سید الاستغفار بھی ہے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک اور ایک کام پا رہا ہے اپن استغفر اللہ ہی بڑا ہے انہا ہی پڑھ لو اللہ دا تو استغفر اللہ کردہ جائیں پھر بھی تیرے سارے مسئلے حل ہو جائیں میرے 3 بھرا نے وہ بھی چھوٹے نے مولوی تو میں نے اللہ نے بیٹی نہیں دیتی وہ ایک دن میں نے آدھے پا جی تسی بھی تو استغفار ہی بڑی آئے جے تاں اللہ نے 6 منڈے دے دیتے نے کڑی دیتی ہی نہیں کیونکہ قرآن تے جو لکھیا بھی جڑا بندہ استغفار میں تو پا جی تجربہ کر لیا تسی بھی کر لیا جی میں تو تجربہ پکا کیتا ہے تو تسی بھی بھاجی کر کے دیکھو انشاءاللہ میرا تو یقین کامل ہے امام کائنات محمد الرسول اللہ اجنا میرے بھراواں کول منڈے چھنڈے نہیں نا
لو جی سارا دن استغفار پڑھو تھی منڈے پھر گنو کہ کنے ہو گئے امام کائنات محمد الرسول اللہ اور رب کائنات اپنے قرآن کے اندر اعلان فرما رہے ہیں عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں اللہ دا فقلت استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ بلکہ اللہ نے ایک اور مقام دیا گیا ہے اللہ دا انستغفروا ربکم ثم توبوا الیہ یمتعکم متاعا حسنا اللہ دا استغفار دی کثرت کری اینے کو فائدے دیاں گا تو گن نہیں سکتا آمی فائدہ آمی فائدہ آمی فائدہ یمتعکم متاعا حسنا لیکن کو کرنا والا ہوئے پڑھنا والا تے ہوئے نا کتنے بندے نے تسی اندازہ لگاؤ بے عملی دی میں گل کراں تسی دکان تک جاندے ہو نا تو چپ کر کے جاندے ہو پڑھتے جاؤ تو خرے تسی 200 بار استغفار پڑھ لو گے لیکن توفیق ہی رب نے سلب کر لی توفیق ہی چک لی ہے تے بھاجی پھر وما توفیق الا باللہ پھر اللہ کو رو رو کے دعاواں کریا کر یا اللہ میرے کو کیڑی غلطی ہوگی کہ تو مینوں پڑھن دی توفیق ہی نہیں دیندا توفیق سلب ہو گئی کہ بندہ چنگا بھلا پڑھ ہی نہیں سکتا اللہ سڑیاں ہملیاں گدائیاں دور فرمائے امام کائنات نبی میں کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ مفسر قرآن حسن بصری دی گل یاد آئی شاگرداں نو جناب قرآن دا ترجمہ پڑھانے پہنے آن والا بندہ آیا ہے آکھیا دا حضرت جی میرے کو اولاد کوئی نہیں اندر استغفار کریا کر دوجا دا جی میرا باغ ہی خشک ہو گیا ہے اندر استغفار کریا کر تیجا دا غربت بنی ہے جناب بڑی غریبی ہے اندر استغفار کریا کر ایک آدھا جی بارش نہیں ہوندی آدھا استغفار کریا کر یہ شاگرد آدھے استاد جی مسئلے تے بکرے بکرے سی پر سارے نو دعائی ایک ہی دے چھڑی ہے اب ایکو جی ایک نے بیٹا منگیا تسی استغفار پہ دس دے ہو جنہ جناب بارش دا سوال کیتا استغفار پہ دس دے ہو جنہ با خشک ہو گیا استغفار پہ دس دے ہو جنہوں غربت استغفار پہ دس دے ہو وہاں نے میں کڑا کولوں دسے آئے اللہ نے قرآن سے آنکھیں ہی میں اللہ دا فقلت استغفروا ربکم انہو کان غفارا ایرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین اندر اللہ نے قرآن کیا کہ استغفار دی وجہ نال میں سارا کچھ دے دینا تے میرے ویرا تے میرے دوستا تے میرے بزرگا تے میری ماں تے میری بہن تے میری بیٹی تے میرے بیٹے ذرا توجہ کرنا ذرا غور کرنا ذرا فکر کرنا ذرا تدبر تفکر رکھنا اور استغفار کرنا تیرا کام ہی رزق دینا میرے اللہ دا کام ہے استغفار کرنا تیرا کام ہی روزی دینا میرا اللہ دا کام ہے استغفار کرنا تیرا کام ہی تیرے دکھ دور کر دینا میرے اللہ دا کام ہے استغفار کرنا تیرا کام ہے تیریاں ابتلاواں دور کر دینا میرے رب دا کام ہے استغفار کرنا تیرا کام ہے تیریاں ازمائشاں دور کر دینا میرے رب دا کام ہے استغفار کرنا تیرا کام ہے بیٹے دینا میرے رب دا کام ہے استغفار کرنا تیرا کام ہے تیریاں ٹینشناں دور کرنا عرش والے دا کام ہے استغفار کرنا تیرا کام ہے تیرے گھر نو جنت بنا دینا عرش والے دا کام ہے استغفار کرنا تیرا کام ہے تیریاں بیماریاں دا علاج کر دینا میرے عرش والے دا کام ہے استغفار کرنا تیرا کام ہے
برادری رشتے داراں تے ٹینشناں دور کر دینا میرے اللہ دا کام ہے، استغفار کرنا تیرا کام ہے، تیری زندگی تے خوشیاں بھر دینا میرے اللہ دا کام ہے۔ اللہ دا کرن والا بن فقلت استغفروا ربکم انہ کان غفارا۔ اللہ کو دعا ہے، میں گناہگار نے 5 چیزاں ذکر کیتیاں اور یہ ہر بھائی دا مسئلہ ہے، اور اس مسئلے تے غور فرماؤ۔ دعا ہے میرا اللہ جن نے میرے بھرا تشریف لے کے آئے ہو، آج تو بعد یہ نہیں شکایت کرو گے کہ مینوں بھی کوئی دکھ ہے گا۔ میں بھی لاواں تھوڑا سپیکر نہیں بولن دیندا، ان دی وجہ کہ سپیکر جڑا نا ساہ کھچدا ہے۔ حضرت قاری صاحب کوشش بڑی کیتی لیکن وہ نا بارا کام ہے نا۔ میں کیونکہ سٹارٹ کی تھی میری آواز چنگی پلی ہے، جو بولدے آواز بہن لگ گئی، بس اتنا ہی مسئلہ ہے، اور میں بولاں گا۔ اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں، فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ۔ میں گناہگار نے عرض کیتا ہے نماز پڑھن نال بھی دکھ دور ہوندے نے، روزہ رکھن نال بھی دکھ دور ہوندے نے، صدقہ کرن نال بھی دکھ دور ہوندے نے، اللہ دا ذکر کرن نال بھی دکھ دور ہوندے نے، اور میں گناہگار نے عرض کیتا ہے استغفار کرن نال بھی دکھ دور ہوندے نے۔ پھر 6ویں چیز میں ذکر کرن لگا ہاں، رب کائنات دے پیغمبر نے دسیا دعاواں کرن نال بھی دکھ دور ہو جاندے نے، اللہ دے سامنے رون نال بھی دکھ دور ہو جاندے نے، اللہ دے سامنے ہنجو بہان نال بھی دکھ دور ہو جاندے نے، اللہ دے سامنے گڑ گڑان نال بھی دکھ دور ہو جاندے نے۔ عربی پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ترمذی دے اندر ادرا غور فرمانا، ان سلمان الفارسی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا پروانہ اللہ تے نبی دا دیوانہ حضرت سلمان فارسیاں نے سرکار مدینہ نے فرمایا ہے، آمنہ دلال نے فرمایا ہے، کیونکہ دعا تے بڑی کمال والی چیز ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا صحابی وَأَنْ نُعْمَانِ بْنِ بشیر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا پروانہ نامے سرکار دے الدعاء هو العبادہ، ترمذی چ لکھیا دعا عبادت ہے، اور ترمذی چ لکھیا سرکار نے وان نبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیس شیء اقرب علی اللہ من الدعاء، نبی پاک نے اللہ دے ہاں کو عزت والی چیز، مقام والی چیز، شان والی چیز، رفت والی چیز انہوں دعا آخدے نے۔ اب پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آکھا تو دیارا میرا فلانا دوکے فلانا دوکے، روزی والا، رزق والا، دوسرا تیسرا گھر والا، چوتھا پنجواں، امام کائنات نے لا یرد القضاء الا الدعاء، دعا کے اندر اینی پاور ہے، دعا تے تقدیر بدل دیندی ہے، تیرا دکھ تقدیر نالوں بڑا کوئی نہیں، دعا ایڈی قوت والی چیز ہے، لا یرد القضاء الا الدعاء، سرکاراں نے دعاواں کریے تقدیراں بدل جاندیاں نے، تو نکے نکے دکھ چکی پھرنا ہے، تیرا دکھ اج تک بدلیا کیوں نہیں؟ اے اپنے کام تقدیر نالوں اگے نے بلا دعا یار تقدیر بدل جاندی، مانگ دے نہیں۔ چلو ذرا چیک کر لینے آپ، چیکنگ کے ری چیکنگ، کنے روزے ہو گئے نے اج بھائی؟
ایمانداری نال دسنا جی جنی مسجد چ بیٹھے 28 روزے افطاری ٹائم کنے کنے دعا کی پوری مسیح چ 7-8 بندے ویکھو ویکھی چکتے ہیں بینے بھی چکے نے میں بھی چک دینا ہوں کلے ربانی صاحب منگتے رہے آدھے پھر سارے ہی منگتے رہے بھائی عبدالرزاق نے آخنا حاجی صاحب نے میں بھی منگتا رہا سارے ہی منگتے افطاریاں ڈیلی ہوندیاں اٹینڈ کرو انج بیٹھے رہتے سموسے وہدے نے پکوڑے سیب فلاں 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 دعا دی اللہ توفیق ہی نہیں دے چیزاں اگے رکھ کے بیٹھے ہوندے پھر آدھے نے یہاں لوگوں کی وہ مثال ہے کہ سارا دن مزدوری کر کے 2000 کمایا ہے تو شام نو تیلی لا کے اگ لا کے ساڑ چڑے آدھا مینو نہیں چاہیے اور نبی پاک نے فرمایا سلاست لا ترد دعوتہم اور تینہ بندیاں دی دعا اللہ رد نہیں کردا دعوت المسافر دعوت السائم نبی پاک نے روزے دار جدو افطاری ٹائم میں ہاتھ چکدا ہے میں خالی موڑیا ہی کدی یہ آدھے نے اسی منگیا ہی کدی نہیں اسی رجے رجائیں تو میں گل دساں بڑے بڑے سلف صالحین احمدین روزے نہیں سی ہوندے جدو کوئی مشکل کام آندا سی نا کہ اللہ نو منانا کیویں او لوگ نفلی روزہ رکھدے سی نفلی اور انتظار کرتے سی افطاری دا ٹائم کدوں آئے گا کیونکہ جدو افطاری دا ٹائم آئے گا ادو جو آکھاں گے اللہ میرا مسئلہ حل کر دے گا ہن مسئلے حل کرنا موسم آیا ستی قوم سموسے پکوڑے وہندے رہندے نے بس یا گھڑی وہندے نے یا مسجد ادھر نو ادھر نو ایک باری وہندے خرے مولوی کملا ہو گیا دان نہیں پڑھدا پیا ٹائم تے 1 منٹ اتے ہو گیا میں پا جی شکر کر پڑھی گئی کتے تینوں شہادت نہیں ملی پا گلاس اندر اور افطاریاں تے اکثر میں بندے ایسے ویکھے نے جنہاں بسم اللہ بھی نہیں پڑھنی ہوتی دعا تو بڑی دور دی بات کنی یار بد نصیبی ہے اس تو بعد بھی کوئی بد نصیبی ہو سکتی ہے کہ اللہ بندے نے بسم اللہ دی توفیق بھی سلب کر لے اور منگنا کیا ہے رونا کیا ہے گڑ گڑانا کیا ہے امام کائنات محمد الرسول اللہ امام کائنات نبی بے کی بنیا دعا چ کرنٹ بڑا ہے میں اشارہ کرا یونس علیہ السلام دی قوم تے عذاب آیا سی کہ آ گیا سی اللہ دا قانون آیا عذاب کدی واپس نہیں نہ موڑدا اللہ اور وہ بچارے ایسے ڈگے رب کو جو دعاواں منگیاں جو روئے اللہ آندا میں انہاں دے رونا ویکھ کے آیا ہویا عذاب بھی واپس لے گیا تسی بھی کدے ایویں رو کے ویکھو آئیاں بلاواں ٹل جان گیاں امام کائنات امام کائنات نبی بے کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سرکار مدینہ نے فرمایا ہے آمنہ دلال نے فرمایا ہے وَأَن سلمان الفارسی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ دا میرے محبوب پیغمبر نے دسیا وے سرکار مدینہ نے دسیا وے یارا تیرے کول تے آپ سنائی بڑیاں نے اپنے دکھاں دا علاج کران لئی اللہ نو منان لئی رب دے سامنے رون لئی رب دے سامنے گڑ گڑان لئی نبی پاک نے بین الاذان والاقامہ اذان تے تکبیر دے درمیان دعا کری میرا رب تیری فوراً قبول کرے گا رد نہیں ہوندی بلکہ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مستدرک حاکم دے لکھیا ہوئے نبی پاک نے بس دی بارش سے دعا کری اللہ تیری دعا نو رد نہیں کردا رکوع دے اندر دعا کری اللہ قبول کردا سجدے چ دعا رد نہیں ہوندی آپ پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وقت اذان دعا رد نہیں ہوندی آپ پاک پیغمبر آندے نے لیلۃ القدر والی رات بھی دعا رد نہیں ہوندی یا انج کرنا مقام ابراہیم تے کھڑو دعا رد نہیں ہوندی بیت اللہ تے کھڑا ہو
जा दुआ रद्द नहीं हुंदी, मुल्तज़म नू चमड़ जाई दुआ रद्द नहीं हुंदी, हतीम च खड़ा हो जाई दुआ रद्द नहीं हुंदी, मुकामी इब्राहीम कोल खड़ा हो जाई दुआ रद्द नहीं हुंदी, सबा मरवा दी साई करी दुआ रद्द नहीं हुंदी, मस्जिद नबी च जा करी रियादुल जन्नत च बवी दुआ रद्द नहीं हुंदी। दुआ दी कबूलियत दे मुकाम भी हुंदे ने, दुआ दी कबूलियत दियां कड़ियां भी हुंदियां ने। आप पाक पैगंबर ने फरमाया एनियां जनाब आप सनाने मुसाफिर दी दुआ रद्द नहीं हुंदी, मां बाप औलाद दे वाले दुआ करन दावतुल वालिद ओदी दुआ भी रद्द नहीं हुंदी। नबी पाक कहंदे ने आदिल बादशाह दी दुआ भी रद्द नहीं हुंदी। सलासतुन ला तरुद्दु दावतुहुम, और रोजेदार रोजे दी हालत दे अंदर अफ्तारी टाइम दुआ करदा है मेरा अल्लाह इदियां दुआवां मन लैंदा ही, क्योंकि नबी पाक कहंदे ने ला युरद्दुल क़ज़ा इल्ला दुआ, सरकार कहंदे ने जेड़ा दुआ ते एडी पावरफुल चीज है, दुआ तकदीरां बदल देंदी है। ते सारी जिंदगी तैनू मैनू मंगदियां हो गई, साडे दुख क्यों नहीं बदले, फिर कमी किथे रह जाती है। हाँ ये हो सकता है पूरी तक रोजी का रौला हो, अल्लाह दुआ छेती ना सुने। अंतुम मुकिरून बिल इजाबा, नबी पाक कहंदे ने याद फिर दुआ करो ना पूरे यकीन देना, तयक्कुन देना। फिर नबी पाक ने भी आखे कि दुआ जो करो ना बावजू भी हो, मुंह किबला तरफ होना चाहिए। ये सुन्नत तो हट के भी दुआ करिए फिर भी रोला रह जाता है ना कि दुआ टाइम मुंह किधर होना चाहिए। तो तुम जो कबर से खलोंदे जो उदों किधर खड़े होंदे हो, गोल दायरे ते सही मंगते हो फिर दुआ। हाँ जी मौलवी जी उत्थे होर की करिए, मसीते की करते हो, ऐ मौलवी अगे तो असीं पिछे, तो मैं उत्थे भी मौलवी अगे करके पिछे हो जाया करो, मुंह तो किबला रुख करो ना। फिर नबी पाक ने मुस्लिम से फरमाया है अल्लाह मगफिरली मैं शेता वरहमनी मैं शेता, जेड़ा दुआ च ये गल आखे ना या अल्लाह तू चाहें तो माफ कर दे, तू चाहें तो मेरे ते रहम कर दे, नबी पाक कहंदे उहदे ते अल्लाह करदा ही नहीं। और रब कोलों मंगना तो फिर तेनू डाउट है, ओ कायनात दे रब कोलों मंगना फिर डाउट है, चाहें तो इंज कर दे। किन्ने मौलवी ने अल्लाह तू चाहें तो बारिश नाज़िल कर, तू चाहें तो इंज कर। नबी पाक आख्या जेड़ा चाहें चाहें करदा अल्लाह दी दुआ नू कबूल नहीं करदा। ओ कायनात दे रब कोलों मंगना, जे भी तू डाउट रखना उत्थे आख्या कर मेरे अल्लाह मेरा एक काम में कर दे, अल्लाह दा जा हो गया तेरा काम। वो कोई बंदा नहीं है यार तू चाहें तो मेरा मसला हल हो सकता है, वो मेरा अल्लाह है, मेरा परवरदिगार है। उत्थे इहदे जुमले फबदे ही नहीं, वो वड्डी अदालत है, ये छोटियां अदालतां ने, इत्थे तो किसी की सुनवाई होए तो भावें ना होए। आओ जरा तवज्जो फरमाओ, इमाम कायनात बीबे किबरिया मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, सरकार मदीना ने फरमाया है, आमिना दे लाल ने फरमाया ही ना। अब मैं गुनाहगार अर्ज कर रहा वां कि दुआ भी एडा वड्डा हथियार है, दुखों का इलाज हो जाता है। यार अल्लाह तेनू टाइम देवे, पिछली रात उठ के दुआ करया कर, अल्लाह तेनू टाइम देवे, मस्जिद के अंदर अजान ते तकबीर दे टाइम वक्त हुंदा दुआ करया कर, अल्लाह तेनू टाइम देवे, सजदे च को दुआ आउंदी है ते पढ़ लिया कर। आ दुआवां करना तेरा काम ही, दुआ तकदीर बदले तेरे दुख नहीं बदलदे, वजह की है आ दुआवां नाल ते अल्लाह सारा कुछ ही चेंज कर देंदा है। आ पाक पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तां ते आख्या कि ला युरद्दुल क़ज़ा इल्ला दुआ। 6 नंबर हो गए। आप पाक पैगंबर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया 7वां नंबर इमाम कायनात ने दरूद भी इंज दी चीज है, दुखा दा इलाज हो जांदा। किन्ना को पढ़दे हो? जुम्मे वाले दिन नबी पाक ने स्पैशल आख्या मेरे ते पढ़िया करो, ये तो जुम्मे नूं नहीं पढ़दे, अगे पिछे की पढ़ना।
ਤੁਸੀਂ ਆ ਮੌਲਵੀ ਚੰਗਾ ਆਇਆ ਇਮਤਿਹਾਨ ਲੈਣ, ਮੈਂ ਪੁੱਛਾਂ ਨਾ ਵੀ ਜੁਮੇ ਨੂੰ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਪੜ੍ਹਦਾ ਤੇ ਵੇਖੋ ਕਿੰਨੇ ਕੋ ਹੱਥ ਖੜਾ ਕਰਨ। یعنی تعلق نہیں. اے قرآن ہے نا، قرآن نال لوگوں دا واجبی جے شغف ہوتا ہے. قاری صاحب بچے نے سنایا ہے، اللہ انہوں عالم دین بڑھاوے یار، اللہ سارے دے بچوں نو حافظ قرآن بنا دے، اللہ سانو بھی اپنا بیلی بنا لے، اللہ ساڈا بھی آپ دے نیک بندے جے نا نو ساڈے رنگے نکمیاں شکمیاں دا بھی لکھ دے وے. تو بھاجی اصل گل رابطے دی بھی ہوندی ہے. ہن قرآن ہے نا، قرآن اللہ دی کتاب ہے، سبحان اللہ. بندہ کوئی سننے والا ہوئے تو دل کرتا ہے لے بھی بھائی سنی جاؤ. اتنے توبہ توبہ آ کئی محلے چ پھرتے ہوندے نے، اتنے چلے وہ مسیتیں چھتی مکدیاں نے، یہ بھائی لا دیتے ہیں. یعنی قرآن بھی چھتی سننا چاہتے ہیں لوگ. ساڈے نو تو ٹھیک موڑ ایک بندہ جناب پرلی نکر دے رہندا تے میں ایک دو باری انہوں ادھر لی نکر دے ویکھیا، میں تو ادھر کدھر آنا ہے؟ وہ نام تو چلو میں نہیں لینا، میں تو کدھر آنا؟ یہ مسیتیں مختصر جیاں ہوندیاں نے ترابیاں. میں ویسے تو اپنی عقل دا علاج لوج کرا، میں کہا کیوں، میں جتنے تیرا گھر ہے نا کم کم کلو میٹر ہے، جنہ تو کلو میٹر ٹور کے آیا تو اتنے ہی کھلو جایا کرنے آ. وہ اتنے ٹرن تے بھی تینوں کو 20 منٹ لگے نے کہ نہیں 25 آن جان تے چلو 15 منٹ لا لا، 15 جان 15 آن، ادھا گھنٹہ لگا. تے میں ادھا گھنٹہ تو ٹرنا گوارا کر لیا، تو اتنے نہیں تو ادھا گھنٹہ کھڑا ہویا. کیسے لوگ مینٹلی طور پہ پتہ نہیں کوئی انہوں نے کسی نے ٹارچر کیتا ہوتا ہے، کوئی عقل استعمال ماڑی جی کریا کرو. اتنا تو کئی مسئلہ ہوں پورے رمضان سے درس دین جاؤ جتھے اگے تراویاں ہو رہی نے، پیچھے ماشاءاللہ پرائیویٹ ہسپتال کھلیا لمے پے نے سبا. تساں نہیں سن لیا گھر جاؤ یار، فردے آئے نے دوجے لوگوں کا بھی ماحول خراب کر دیو. جس قوم دا اے حال ہوئے کہ قرآن سننا انہوں نے اوکھا ہو گیا، اے قوم کی درود پڑھ دی تے کی کچھ کر دی. امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات دا بی کی بنیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ النسائی چلی گیا وے. اب مشہور حدیث عرض کر رہا دا اللہ دے نبی جی میں تواڈے تے کنا درود پڑھا. آپ پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آدھے ما شیطا جویں تیرا دل کردا ہے. آدھا اللہ دے نبی جی میں ایک قصہ درود پڑھاں گا تے تین سے دعا کراں گا. نبی پاک نے فرمایا فَإِن زَدَّتْ خَيْرٌ لَكَ، نبی پاک نے زیادہ کر لے تیرے لیے بہتر ہوئے گا. آدھا سونے نبی جی پھر انج کرنا وا دو حصے دعا دے کر دینا تے دو حصے درود دے کر دینا. نبی پاک نے ہور کرے تے بہتر ہو جائے گا. آدھا سونے پھر آپ انج کرنے ہاں 3 حصہ درود پڑھ لینا وا تے جناب ایک حصہ دعا منگ لینا وا. تے نبی پاک نے جے ہور وداویں تے تیرے لیے بہتر ہی ہو جائے گا. آدھا سونے نبی جی پھر میں انج کرنا وا دعا رہن دینا وا تے درود ہی پڑھی جانا وا، درود ہی پڑھی جانا وا. سرکاراں دے او پروانیا جے درود ہی پڑھی جائے گا پھر تے میرا اللہ تیرے سارے غم تے پریشانیاں دور ہی فرما دے. اس تو وڈی کوئی گارنٹی چاہیے پاجی؟ کوئی دکھ سکھ نہیں ہوندے، بس وہ تعلق ہونا چاہیے. تے میں تانوں 6 گلاں دسیاں نے. نماز دکھاں دا علاج ہے میرے بھراؤ، تے نماز نہ چھڈیا جے. روزے نفلی دی بھی توفیق ہوے تے رکھو. نمبر 3 صدقہ کرو. نمبر 4 ذکر لی ٹائم کڈیا کرو، دکھاں دا علاج. نمبر 5 کوئی استغفار نو ٹائم دیا کرو، دکھاں دا علاج. نمبر 6 دعا کریا کرو، دکھاں دا علاج. دعاواں دیاں بڑیاں آپشناں نے. نمبر 7 سرکار تے رج کے درود پڑھیا کرو سارا دن، کوئی غم باقی نہیں، کوئی پریشانی باقی نہیں. تو اللہ کو دعا ہے میں گناہگار نے جڑیاں گلاں کیتیاں اللہ قبول فرما لے. ہوں ہی سپیکر چلیا سی تے ہوں ہی گلا چلیا سی تے بس ٹائم کافی ہو گیا، سفر بھی بڑا ہے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.